مدح خان مصطفیٰ محترم جناب حافظ ضیاء اعظم صاحب حافظہ اللہ تعالی۔ سڑا مدنی پیر لسانی مائی آمینہ دا دل جانی، سڑا مدنی پیر لسانی مائی آمینہ دا دل جانی، وہ جیڑا پتھراں نو کلمہ پڑھا جاوے تے نالے انگلاں تو چشمے چلا جاوے، تے نالے انگلاں تو چشمے چلا جاوے، اس نال اشارے تے او چن ٹوڑ وکھایا اے، مدتاں دے دشمناں نوں بھائی بھائی بنایا اے، اس نال اشارے تے او چن ٹوڑ وکھایا اے، مدتاں دے دشمناں نوں بھائی بھائی بنایا اے، مکے تے مدینے دا، مکے تے مدینے دا بازار وکھا سانوں، خواب وچ آقا دا دیدار کرا سانوں، خواب وچ آقا دا دیدار کرا سانوں، ساڈا مدنی پیر لسانی ہے مائی آمینہ دا دل جانی ہے، جیڑا پتھراں نو کلمہ پڑھا جاوے نالے انگلاں تو چشمے چلا جاوے،